میڈیا رپورٹس دے مطابق ایران دے دارالحکومت تہران اتے امریکہ تے اسرائیل ولوں شدید فضائی حملے کیتے گئے نیں، جنہاں نوں جنگ شروع ہون توں بعد دارالحکومت اتے ہون والے سب توں وڈیاں بمباریاں وچ شمار کیتا جا رہیا ہے۔ رات دے وقت دسیا جا رہیا ہے کہ لڑاکا طیارے جیہڑے نیں، انہاں نے نچلی پرواز کردے ہوئے شہر دے مختلف علاقیاں اتے درجناں بھاری بم جیہڑا ہے اوہ گرائے نیں، جس دے نتیجے وچ کئی زوردار دھماکے وی سنن وچ آئے نیں۔ شہریاں وچ خوف تے ہراس پھیل گیا ہے۔ عینی شاہدین ایہہ دس رہے نیں کہ دھماکیاں دی شدت انی زیادہ سی کہ عمارتاں تے کھڑکیاں تک لرز گئیاں سن، جیہدی وجہ توں بہت سارے لوک اپنے گھراں وچ محفوظ حصیاں وچ یا باتھ رومز وچ جیہڑا ہے چھپ کے انہاں نے پناہ لئی۔ دوجے پاسے ایران دے پاسداران انقلاب نے اعلان کیتا ہے کہ انہاں نے آپریشن وعدہ صادق 4 دے تحت امریکہ تے اسرائیل دے خلاف حملیاں دی نویں لہر جیہڑا ہے اوہ وی شروع کر دتی ہے۔ ایرانی حکام دے مطابق اس آپریشن دی 37ویں جیہڑا ہے لہر دوران تقریباً 3 گھنٹے مسلسل انہاں نے میزائل فائر کیتے نیں۔ ایران دا دعویٰ ہے کہ انہاں حملیاں وچ عراق دے شہر اربیل، بحرین وچ موجود امریکی بحریہ دے ففتھ فلیٹ they had quarter تے اسرائیل دے شہر تل ابیب وچ فوجی مراکز نوں نشانہ بنایا گیا۔ اس دے علاوہ جنوبی تل ابیب وچ موجود سیٹلائٹ مواصلاتی مرکز نوں دوبارہ نشانہ بنا کے حیفا دی بندرگاہ اتے وی میزائل داغن دا دعویٰ جو ہے اوہ پاسداران انقلاب دی طرف کول کیتا گیا۔ ایرانی پاسداران انقلاب نے، انہاں نے دسیا ہے کہ جی انہاں حملیاں وچ خیبر شکن، قدر تے خرمشہر نامی جیہڑے بیلسٹک میزائل نیں، انہاں دا استعمال کیتا گیا، جنہاں وچوں قدر میزائل دے وار ہیڈ دا وزن جیہڑا تقریباً 1 ٹن دے قریب دسیا جا رہیا ہے۔ دوجے پاسے اسرائیل دے اہم ترین بن گورین ایئرپورٹ اتے وی ایرانی میزائل ڈھان نال جیہڑا ہے اوہ انہاں دی اطلاعات وی سامنے آ رہے نیں۔ رپورٹس ایہہ دس رہے نیں کہ کئی میزائل اسرائیلی دفاعی نظام نوں چکما دیندے ہوئے ایئرپورٹ دے علاقیاں وچ جا کے لگے، جس نال تنصیبات نوں شدید نقصان پہنچا۔ اس دوران لبنان توں کیتے گئے اک حملے وچ اسرائیلی فوج دے جیہڑے کمیونیکیشن سسٹم نیں، انہاں نوں شدید نقصان پہنچیا ہے اور جتھے دو اسرائیلی اہلکاراں دے زخمی ہون دے اطلاعات وی آ رہے نیں۔ دوجے پاسے امریکی سینٹرل کمانڈ، سینٹ کام دا ایہہ کہنا ہے کہ آبنائے ہرمز دے قریب کارروائی کردے ہوئے ایرانی مائنز وچھان والیاں جیہڑا ہے انہاں 16 کشتیاں نوں تباہ کر دتا ہے۔ امریکی حکام دے مطابق ایہہ کشتیاں خلیجی پانی وچ بارودی سرنگاں وچھا رہیاں سن اور انہاں دی اس کوشش نوں ناکام بنایا گیا۔ ادھر امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران اتے حملیاں دے فیصلے بارے اک اہم بیان دیندے ہوئے ایہہ کہیا ہے کہ انہاں نوں اس اقدام ول انہاں دے قریبی مشیراں نے مائل کیتا سی۔ انہاں دے مطابق مذاکرات کار سٹیو وٹکوف، مشیر جیریڈ کشنر تے وزیر دفاع پیٹ ہیگستھ تے مشاورت توں بعد انہاں نوں یقین ہو گیا سی کہ ایران امریکہ اتے ممکنہ حملہ کر سکدا ہے اور اوہدی تیاری کر رہیا ہے۔ اس جنگ دوران امریکی فوج نوں وی قابل ذکر جیہڑا ہے اوہ نقصان پہنچن دیاں اطلاعات سامنے آ رہیاں نیں۔ رپورٹس ایہہ دس رہیاں نیں کہ تقریباً 140 توں ودھ جیہڑا ہے اوہ امریکی فوجی زخمی ہوئے نیں، جبکہ چھ امریکی فوجی جیہڑا ہے اوہ ہلاک وی ہو چکے نیں۔ پینٹاگون دے مطابق زیادہ تر زخمی اہلکار علاج توں بعد دوبارہ اپنی ڈیوٹی جوائن کر لئی ہے۔ امریکی نیوز ویب سائٹ ایکزیوس نے دعویٰ کیتا ہے کہ امریکہ ایران دے جوہری مواد اتے قبضہ کرن لئی ہن سپیشل فورسز بھیجن دے امکان اتے وی غور کر رہیا ہے۔ رپورٹس ایہہ دس رہیاں نیں کہ امریکہ تے اسرائیل ایران دے تقریباً جیہڑا ہے اوہ 450 کلوگرام جیہڑا 60% افزودہ یورینیم ہے، اوہنوں اپنے کنٹرول وچ لین لئی جیہڑا ہے اوہدے منصوبے اتے گل بات اتھے ہو رہی ہے، کیوں جو ماہرین دے مطابق اس یورینیم نوں چند ہفتیاں وچ ہتھیاراں دے دوجے درجے تک افزودہ کیتا جا سکدا ہے، ایران ایہہ کم کر سکدا ہے۔ تجزیہ کار دس رہے نیں کہ اگر امریکی یا اسرائیلی افواج ایران دی سرزمین اتے جا کے زیر زمین جوہری تنصیبات تک پہنچن دی کوشش کردیاں نیں تے ایہہ تنازعہ اک وڈی علاقائی جنگ وچ بدل سکدا ہے، جس دے اثرات پورے مشرق وسطیٰ بلکہ عالمی معیشت دے تیل دے منڈیاں تک محسوس کیتے جان گے۔ ہن سوال ایہہ ہے کہ کیا ایہہ کشیدگی اک وڈی عالمی جنگ دی صورت اختیار کر سکدی ہے؟ کیا سفارتی رستہ ہن وی موجود ہے؟ تے کیا امریکہ جیہڑا ہے اوہ جیہڑے گراؤنڈ ٹروپس نیں، بوٹس آن گراؤنڈ نیں، اوہ جیہڑا استعمال کر سکدا ہے یا ایہہ آپشن استعمال کر سکدا ہے؟ آن والے دناں چ کی صورتحال بن سکدی ہے؟ اس سارے معاملے تے گل کرن واسطے میرے نال موجود نیں بریگیڈیئر ریٹائرڈ غضنفر علی صاحب۔ انہاں توں پچھدے ہاں کہ ایہہ معاملہ کی ہے۔ بہت بہت شکریہ غضنفر علی صاحب، تسی پروگرام وچ شرکت کیتی۔ سب توں پہلاں تاں ایہہ دسو کہ امریکہ، خبراں آ رہیاں نیں اور رپورٹاں ایہہ آ رہیاں نیں کہ شاید امریکہ سوچ رہیا ہے کہ اوہ ایران وچ اپنی زمینی فوج جیہڑا ہے اوہ داخل کر دیوے۔ تہانوں کی لگدا ہے، ایہہ حکمت عملی اختیار کر سکدا ہے امریکہ؟ نہیں، میرا خیال اوہ پروپوزل ہی ڈراپ ہو گئی، بیکاز ہن تے جیہڑے سگنلز آ رہے نیں ٹرمپ توں اور ایرانی امریکن اسٹیبلشمنٹ توں، اوہ ایہہ ایکسیپٹ کر بیٹھے نیں کہ they have been defeated. اور اوہدے وچ ہلے ٹرمپ دا ریسنٹ اک بیان آیا جس نے پوری جیہڑی جنگ ہے اوہدی ذمہ داری ترے ہور امریکن اسٹیبلشمنٹ دے جیہڑے لوک نیں اوہناں تے پائی ہے، جنہاں چ اک اوہدا سن ان لا جیرڈ کشنر، اک اوہناں دا وار سیکرٹری ہے اور اک منسٹر فار وار ہے۔ جیرڈ کشنر اور دوجا تے، جی۔ اور اک تیجا جیہڑا ہے سٹیو وٹکوف ہے۔ جس دے بعد اوہناں نے کہیا کہ تناں نے مینوں دسیا سی کہ جی اسی جدوں جنگ کراں گے تو ایران جیہڑا ہے اوہ ختم ہو جائے گا۔ جی جی۔ اور اگر نہ کیتا تے ایران ساڈے اتے حملہ کر دیندا۔ تے میں I was swayed with that. اوہدے بعد اک امریکن پرانے چیف آف جنرل سٹاف نیں، مائیک ملی، جیہڑے 2019 توں 2023 تک رہے نیں، اوہناں دا اک بیان آیا ہے، بڑا امپورٹنٹ بیان ہے، جس اوہناں نے کہیا کہ جی اسی سارے جیہڑے اپنے بیسز سن یا جیہڑی پورٹ سن، اوہ لوز کر بیٹھے ہاں، لوز کر دتیاں نیں۔ ناؤ اسی جیہڑا اپنی ریپلینشمنٹ کر رہے ہاں، جیہڑی لاجسٹکس کر رہے ہاں، we are doing it through India. تو ایہدے انڈین پورٹ تے توں اندازہ لگاؤ تسی کہ ایہہ جیہڑی ایہہ پریزنٹ کنڈیشن ہے، ایہدے وچ تسی کس طرح سوچ سکدے ہو کہ جی اوہ they will put اپنا بوٹ آن گراؤنڈ۔ تے ہن تے جیہڑی چیز ہے اوہ کل جیہڑا ایران نے ICBM جیہڑے استعمال کیتے نیں، اوہدے وچ تسی دیکھیا جیہڑی تباہی ہوئی ہے تل ابیب دے اتے اور باقی شہراں دے اتے، تے اوہ جیہڑی چیز ہے اوہ اس بیک گراؤنڈ which تے کوئی نہیں لگ اس قسم دی کوئی پرپوزل جیہڑی اوہ پہلے آئی سی، جس دا فوراً ہی نیگیشن آ گئی سی۔ اتے کہہ دتا گیا سی کہ جی اس قسم دی کوئی تجویز جیہڑی ہے اوہ اسی نہیں۔ ہاں، اوہ اک چیز سوچ رہے سن کہ استعمال کریے کرد جیہڑے نیں، کرداں دی طرفوں وی سٹیٹمنٹ آ گئی سی۔ فیر اوہ کرد نوں استعمال کرنا کرداں دے واسطے اک، میں کہنا، سوسائیڈ ہی ہوندا، بیکاز کرد جیہڑے نیں اوہ عراق تے عراق ملیشیا جیہڑی ہے اوہ جیہڑی اوہ ایکٹیو ہو گئی ہے، they are, اوہ جیہڑے ایرانین، جیہڑے امریکن ایسٹس نیں اوہناں تے وی حملہ کر رہی ہے۔ تے میرا خیال اوہ ایہہ this is now a long gone thing. ایہدے وچ کوئی فی الحال کوئی حقیقت نہیں ہے کہ اوہ جی اوہ کوئی امریکنز کنسیڈر کر رہے ہیں کہ they will put boots on ground. اچھا سر، اگر خدا نخواستہ کوئی ایسی سچویشن پیدا ہوندی ہے، کیونکہ کہیا جا رہیا ہے کہ جی اوہ یورینیم جیہڑی افزودہ اک مقدار پئی ہے، اوہنوں حاصل کرن واسطے کوشش کرن گے، اس طرح دی کوئی اگر کوئی سچویشن بندی تے کی لگدا کہ اتھے جیہڑی ساڈی مشرق وسطیٰ دی جیہڑی سیکیورٹی ہے، اوہدے اتے کی اثر پے سکدا اس سارے معاملے دا؟ اوہ مشرق وسطیٰ دی سیکیورٹی تے اس دے بغیر ہی خراب ہو گئی نا، اوہ تے الگ پرپوزل ہے نا۔ That's a different thing. اوہ تے یورینیم کوئی، اوتھے یورینیم کوئی کھلونا تے ہے نہیں جیہڑا ریڑھی دے اتے رکھیا ہے اور چک کے لے جان گے۔ یورینیم نوں چکن واسطے کی کی چیزاں چاہیدیاں نیں؟ پر تسی ایران the re action ویکھیا، ایران دے وچ بڑی افیکٹو IRGC ہے، پاسداران انقلاب نیں۔ اور ایران دی جیوگرافی نوں ویکھو، ایران دی جیوگرافی جیہڑی ہے اوہ اس قسم دی وینچرز دی اجازت نہیں دیندی۔ اس توں پہلے اک دفعہ امریکہ نے لینڈ کیتا سی ڈیزرٹ وچ، دو ہیلی کاپٹر گر گئے سن تے اوتھوں واپس جانا پیا سی۔ اور اوہ جدھر تک مشرق وسطیٰ دی سیکیورٹی تعلق ہے، اوہ تے آلریڈی رپچر ہے۔ سارے بیسز تے امریکہ نے حملہ کر دتا ہے۔ ٹورازم بالکل بند ہے، دبئی بلاک ہویا ہے، UAE block ہویا ہے۔ اوہناں دے اتے جیہڑا اوہناں the surveillance system سی، جیہڑے ریڈار لگے ہوئے سن 1.1 بلین ڈالر دے الحدید ایئر بیس دے اتے، اوہ ایرانین نے تباہ کر دتے نیں۔ اوہدے بعد کی ہویا؟ ہن UAE نے ریکویسٹ کیتی سی آسٹریلیا نوں کہ سانوں جے اک سرویلنس واسطے کوئی ایسٹس چاہیدے نیں، تے اوہناں نے ہن اپنا اک ایئر کرافٹ کیریئر ہے، اوہ آسٹریلیا نے ڈائیورٹ کیتا ہے، بھیجیا ہے، جیہڑا UAE دا پریزیڈنٹ ہے، اس the request they اتے۔ اور اوہ جہاز جیہڑا اوہ نارتھراپ گرومن ریڈار جیہڑا اوہ کیری کردا ہے۔ تے اوہدا مقصد ایہہ ہے کہ اوہ کیونکہ امریکن ریڈار ختم ہو گئے نیں اور جیہڑا خلیجی ممالک دے اتے جیہڑا پروٹیکشن سی، جیہڑی شیلڈ سی، اوہ ختم ہو گئی۔ تے اوہ تے سیکیورٹی اوہناں دی آلریڈی رپچر ہوئی ہوئی ہے، they are just fighting. اور جو اکنامک پریشر جیہڑا اوہناں دے اتے آ رہیا ہے، جس طرح لوک دبئی توں نس رہے نیں، چھڈ کے جا رہے نیں، یا بیسیکلی ایئر لائن جیہڑیاں نیں اوہ گراؤنڈ ہوئیاں نیں۔ ہن اپنا اتحاد نے کوئی، قطر ایئر لائن نے کوئی چار پنج فلائٹاں شروع کیتیاں نیں۔ اوہ وی اوہ کہہ رہے نیں اسی اوہناں جگہ تے جا رہے ہاں جتھوں اسی لوکاں نوں واپس لے کے آنا۔